میری ذات اس طرح سمجھی کس طرح بادشاہ ہوئے. سنو میری گل, جس طرح بادشاہ بیٹھا ہوئے تے اس دے چمچے تے وزیر تے کبیر بیٹھے ہون تے بادشاہ دے ہوندیوں ادھر سنو بڑا ایک لطیف گل میں کر رہا ہوں, پیغام توحید دے رہا. جس طرح ایک کرسی تے میں بیٹھا نا, ایک مثال ہے, بادشاہ اللہ فرمانا میں نے بادشاہ سمجھ کرسی تے بیٹھا ہے, سب دنیا میرے سامنے حقیر تلے ہو کے بیٹھی ہے, میرے وزیر بھی بیٹھے ہیں اگے پیچھے. جڑا بندہ داخل ہو سی وہ تکسی کرسی تے بڑا بادشاہ کون ہے, وہ سمجھی میری ذات ہے میں بیٹھا ہوں. تے کیڑا بے وقوف دا پتر ہے جڑا بادشاہ اور حاکم وقت پورا ملک دا جڑا بادشاہ ہوئے بیٹھا ہوئے اس دی موجودگی وچ وزیراں دا متوجہ ہوئے. کسی دی جرت ہے, کسی دی جرت ہے کسی وزیر نو سلام دے, کسی سیکرٹری صاحب نو سلام دے, سیدھا اندر وڑسی تے اس دی مرکز نظر چہرے ہوتے بادشاہ دی پیسی کہ بادشاہ مینوں کس طرح ویکھ رہا ہے, میں بادشاہ دی نظر اس دے انداز دے مطابق بیاواں کتھے. اس کو پتہ ہے کہ سارے اس دے غلام ہیں, سب اس دے بردے. اے مثال سمجھ بادشاہ دی اللہ دی کہ تو جس لئے مسجد داخل ہوئے انسانہ دے ہجوم جامے چاہے کسی مرتبے دا بھی انسان ہوئے اللہ کو لو کم تر سمجھی, مخلوق سمجھی, اور سمجھی کہ بادشاہ او ذات مالک اتے ہیں جی, اسی دے اگے میں التجا کرنی ہے. انہاں اگے میں التجا کرساں تے ایویں شرمندہ ہی ہونی گل ہے, انہاں بھی تو اتھوں ہی منگنا ہے.